ہون میں تو احباب سامنے خطاب واسطے دعوت دیاں گا اپنے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا حافظ اسامہ نواز صاحب متعلم جامعہ ابو ہریرہ کوٹ اسلام خطیب قلعہ محمدیہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ نون والقلم وما يسطرون، ما أنت بنعمة ربك بمجنون، وإن لك لأجرا غير ممنون، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہوں، تے جیڑی میرے حضور دا منہ چومے، اس ماں ورگی کوئی ماں نہیں ہوں، تے جس ناں دیاں قسم عرش تے رب کھاوے، اس ناں ورگا کوئی ناں نہیں ہوں۔ چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو۔ اللہ پاک دا نہایت ہی فضل و کرم ہے، اس مالک دی مالک دی توفیق خاص نال وہ دے کر مسجد اندر جمع ہاں۔ دعا کرو جس طرح اللہ دے کر مسجد اندر جمع ہاں، اللہ پاک جنت دے اندر کٹھیاں فرمائے، نبی علیہ السلام دے ہتھوں حوضے کوثر نصیب فرمائے۔ میں شکر گزار ہاں استاد محترم شیخ عبدالوحید عزیز صاحب جنہاں نے سانو دعوت دیتی اور اسی حاضر ہوئے ہیں۔ دعا فرماؤ اللہ پاک انہاں دے مال جان کاروبار دے اندر خیر و برکت عطا فرمائے۔ رمضان المبارک دا مہینہ آندا پیا ہے، قاری عدیل صاحب تو انہوں دسن گے کیڑے کیڑے کاموں دے اندر کرنے نے۔ میں بھی انہاں دے وچوں ایک کام میں دسنا چاہنا کہ ساڑھے نہ دل نرم ہوندے نے نہ ساڑھیاں زباناں نرم ہوندیاں، یعنی اخلاق کوئی نہیں، کردار کوئی نہیں۔ اللہ پاک نے ہر انسان نو دو چیزاں نال نوازیا ہے،
ایک ہے صورت اور دوسرا سیرت. کئیاں بندیاں دی صورت بڑی سونی ہوندی ہے لیکن سیرت کوئی نہیں ہوندی، اور کئیاں بندیاں دی سیرت بڑی سونی ہوندی ہے لیکن صورت سونی نہیں ہوندی. صورت دا سونا ہونا کوئی بڑی بات نہیں. ایک بندہ رنگ دا کالا بھی ہوئے نا لیکن وہ دے کم بڑے چنگے ہون، لوگاں دے نال ملن ورتن بڑا چنگا ہوئے، لوگ انہوں نہ سونا ہون دے باوجود بھی سونا کہہ کے بلاندے. ایک بندہ شکلوں بڑا سونا ہوئے، باہر نکلدا ہے، کسی نو گالی دیندا ہے، کسی نال لڑدا ہے، وہ چاہے جڈا مردی سونا ہوئے، لوگ انہوں سونا ہون دے باوجود بھی کجا کہہ کے بلاندے. پہلے صورت دی مثال سن لو. ایک بندہ گزرے ہے بڑا خوبصورت، او دے اے چہرے دے رخسار انج چمکیا کردے سن جویں اگ دا شعلہ ہوندا ہے، ایڈا سونا سی، لیکن کردار کوئی نہیں، اخلاق کوئی نہیں. تے نتیجہ پتہ کی نکلیا؟ تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب. قیامت تک تب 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 ہوندی رہنی تے ابو جہل تے لعنت پیندی رہنی. ایک بندہ گزریا رنگ دا کالا، موٹے موٹے ہونٹ، گنگریالے بال، چوڑے چوڑے ہاتھ، لمبے لمبے پیر، آپ غلام، ماں غلام، باپ غلام، تے شان ایڈی اچھیے او بلال چلدا مدینے دیاں گلیاں اندر ہے، پیراں اندر پائی ہوئی جتی دی آواز اڈا پاک دی جنت اندر آ رہی. پیراں چ پائی ہوئی جتی دی، او جدی پیراں دی پائی ہوئی جتی دی ایڈی شان ہے، او بلال دی کیڈی شان ہوئی. یہ مقام کیویں ملیا ہے؟ صورت نال، کریمہ لان نال نہیں، یہ مقام ملا ہے کردار کی وجہ سے، سیرت کی وجہ سے. آؤ اپنی سیرت بہتر کریے. نبی پاک علیہ السلام دنیا تے آئے، آپ دے آمد دے دو مقصد. میں بات تھوڑی جی جلدی جلدی کراں، میں لگدا تھک گئے ہو گئے، نہیں تھکے؟ چلو پھر میرا انہاں نال مذاکرہ ہو گیا. ایک اللہ پاک نے بیان کیتا ہے اور ایک خود نبی پاک علیہ السلام نے بیان کیتا ہے. میں پہلے اللہ پاک نے جڑا بیان کیتا ہے وہ تواڈے سامنے رکھنا، پھر نبی پاک نے جڑا خود بیان کیتا ہے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ دی محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام نامی آئے، اسم گرامی آئے، درود محبت دینال، پیار دینال، ذوق شوق نال پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے. نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے. میرا آقا سب تو سونا سب تو شان سوایا ہے، جان دی بازی لا کے ہر تھاں حق پہنچایا ہے. او چڑھدا جاوے فرش تے آواز فلک تک پہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے. جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا دا قرآن فرمایا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ پاک فرماتے ہیں اللہ ذات جن نے اپنے پیغمبر مبعوث فرمایا بالہدا ہدایت دے کے ودین الحق اور دین حق دے کے لیظہرہ علی الدین کلہ تاکہ میرا پیغمبر پوری دنیا تے ادیان باطلاں نو مغلوب کر دے، میرا پیغمبر اللہ دے دین حنیف نو غالب کر دے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا اللہ پاک نے نا نبی پاک دے تھے مختلف مقامات تے مقصد بیان کیتے نے، اور نبی پاک دنیا تے آئے آپ نے آکے لا الہ الا اللہ دا کلمہ بلند کیتا، اپنے بھی بیگانے بن گئے، بیگانے تے اگئی بیگانے سننا اس سکا چاچا جڑا انی محبت کرنے والا، لا الہ اندر پاوری بڑی ہے۔ اللہ میں قربان جاما نبی پاک علیہ السلام نے فرمایا قولو لا الہ الا اللہ، قولو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ پڑھ لو، سارے دشمن بن گئے۔ اللہ پاک کا قرآن دوسرا مقام فرمایا کتب اللہ لأغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز۔ اللہ پاک فرماتے ہیں اللہ دا فیصلہ ہے، اللہ دی زمین تے نہ میں غالب آواں نہ تسی غالب آؤ گے، نہ انڈیا غالب آئے گا، نہ برطانیہ غالب آئے گا، نہ روس غالب آئے گا، نہ اسرائیل غالب آئے گا، نہ افغانستان غالب آئے گا، نہ کوئی بمب والا غالب آئے گا، نہ کوئی توپ والا غالب آئے گا، نہ کوئی آبدوز والا غالب آئے گا۔ اللہ دا فیصلہ ہے، اللہ دی زمین تے ایک اللہ غالب آئے گا، ایک اللہ دا رسول غالب آئے گا۔ یہ اللہ پاک دا فیصلہ کوئی نہیں اچھا، ایک اللہ اچھا، ایک اللہ دا رسول اچھا۔ میرے پیغمبر دے آمدہ پہلا مقصد حد ہو گیا جڑا اللہ پاک نے بیان کیتا ہے، اور دوسرا مقصد خود نبی پاک بیان کر دینے فرمایا بعثتو لأتمم مکارم الاخلاق۔ نبی پاک فرماتے ہیں میں دنیا تے تا نبی بنا کے بھیجیا گیا ماں تاکہ میں لوگاں دے کردار بہتر کراں، تاکہ میں لوگاں دی سیرت بہتر کراں، تاکہ میں لوگاں دے اخلاق بہتر کراں۔ حضرات دی وقار کوٹ دے رہن والے ہو، میرا کردار بھی کمزور ہے، تیرا کردار بھی کمزور ہے، تیرا کریکٹر بھی لوز ہے، میرا کریکٹر بھی لوز ہے، تیری بھی سیرت کوئی نہیں، میری بھی سیرت کوئی نہیں، لیکن جس نبی دا میں تے تو کلمہ پڑھے آئے اور دی سیرت بھی یاد آؤ، صورت بھی یاد آؤ، کردار بھی یاد آؤ، افکار بھی یاد آؤ، لیل بھی یاد آؤ، نہار بھی یاد آؤ، اس میرے پیغمبر دا آنا بھی یاد آؤ، جانا بھی یاد آؤ، رونا بھی یاد آؤ، مسکرانا بھی یاد آؤ، میرے پیغمبر دی فجر یاد آؤ، ظہر یاد آؤ، عصر یاد آؤ، مغرب یاد آؤ، عشاء یاد آؤ، تہجد یاد آؤ، نوافل یاد آؤ، فرائض یاد آؤ، میرے پیغمبر دی یار یاد آؤ، میرے پیغمبر دی بنات یاد آؤ، میرے پیغمبر دی ازواج یاد آؤ، شان یاد آؤ، مقام یاد آؤ، عظمت یاد آؤ، بلندی یاد آؤ، رفعت یاد آؤ، میرے پیغمبر دا بدر یاد آؤ، احد یاد آؤ، حنین یاد آؤ، صلح حدیبیہ یاد آؤ، فتح مکہ یاد آؤ، خیبر یاد آؤ، میرے پیغمبر دا مکہ بھی یاد آؤ، مدینہ بھی یاد آؤ، میرے پیغمبر دا سینہ بھی یاد آؤ، پسینہ بھی یاد آؤ۔ اے میرا پیغمبر دنیا تے آیا تو قبول کرے فیصلہ قرآن دا، کوئی غور نہیں میرے نبی دی جان دا، تو قبول کرے فیصلہ قرآن دا، کوئی غور نہیں میرے نبی دی جان دا۔ زندگی دیاں قسماں اللہ آپ کھاوے، انگلی سونی
जाए उठ जावे टोटे हो जांदा चन्न आसमान दा कोई होर नहीं मेरे नबी दी शान दा हजरात दी वकार अपना इखलाक बेहतर कीजिए अपना किरदार बेहतर कीजिए बड़ी मादरत दे नाल साडा किरदार दा इंज बेड़ा गर्क होया पिया है हजरात दी वकार पीछे करके फेसबुक ते पोस्ट आई एक बंदे ने जनाब वीडियो दे अंदर विकाया एक बंदा कां पड़े पिया कां एक बंदे ने ओदी मुखबरी कीती है पीछे जाके ओने आखे यार कां भी कोई फड़न वाली शै वे ओदे पीछे जांदा पिया है उन्होंने फड़ लिया दो चार चंडा मारियां कहंदा कां भी कोई फड़न वाली शै वे क्यों फड़दा पिया कहन लगा मैं नदी खल ला के सवेरे शहर जाके बटेरे बना के बेचांगा ए मेरा तेरा किरदार ते इखलाक के हजरात दी वकार कम अज कम मैनू चाहिदा है कम अज कम तुहानू चाहिदा है कम अज कम हर हदीस नू चाहिदा है हर दे बंदे नू चाहिदा है हर शिये नू चाहिदा है हर कलमा पढ़न वाले नू चाहिदा है कम अज कम अपना इखलाक इंज दा बना लो कि लोग वेख के कहण उम्मती दा किरदार एडा चंगा है नबी दा किरदार किड्डा चंगा होएगा आमिना ते लाल दा किरदार किड्डा चंगा होएगा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम एक दिन मदीना पाक अंदर तशरीफ फरमा मदीना भी आला मेरे पैगंबर दी पाक मस्जिद नबी भी यादा मेरे पैगंबर दे यार भी यादा और खुद नबी पाक भी यादा चार शिका हो गईयां मस्जिद नबवी है मदीना शहर है मेरे पैगंबर दे सहाबा भी ने खुद नबी पाक भी तशरीफ फरमा ने ते इतने लोग बैठे हुए ने एडियां शाना वाले और सामने एक बंदे ने आके मस्जिद के अंदर पेशाब करना शुरू कर दिया पेंडू बंदा देहाती बंदा उन्हें आके जनाबे वाला पेशाब करना शुरू कर दिया नबी पाक दे सहाबा आगे बड़े ने ताकि उन्हें डांटिया जाए रोकिया जाए नबी पाक ने बिठा दिता उन्होंने ना ना मेरे साहबा ने रोकना नहीं सोनिया रोकना क्यों नहीं फरमाया रोकोगे बीमारी लग जाएगी सोनिया डांटना क्यों नहीं फरमाया डांटोगे कल मेरी रहमत लिल आलमीन च फर्क आ जाएगा लोग कहणगे मुहम्मद रसूलुल्लाह दी मस्जिद दे अंदरों मार खा के आंदा पिया है डांट खा के आंदा पिया ना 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 मेरे साहबा वो बंदा कज़ाए हाजत तो फारग होया इथों सानू केड़ा सबक मिलदा है इत्थे जनाब नमाज पढ़दे पए आ एक बंदे दी कॉल आ गई है फोन ते आ सकदी यार उन्हें कोई मन्नत तेरी मंगी होई कि जनाब नमाज अंदर कॉल नहीं आ सकदी नमाज पढ़ी है एक कौन नुक्कर तो बोलदा है ओ घर ही मोबाइल रख के आया करो ओ आडी चुप नहीं करदा एक दूसरे पासों बोलदा इन्हां ते काम ही है वे एक होर बोलदा कहंदा कल इहदे भरा दा भी मोबाइल इंज चलदा पिया सी ओ बंदा कहंदा आ फड़ो अपनी मस्जिद ते मस्जिद दियां चाबियां चला जांदा नाराज हो के ना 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 सोनिया हर इमाम मस्जिद में चाहिए ओदी वजह तो कोई मस्जिद दा बंदा नाराज ना होए हर एमएनए ते एमपीए ते डेरेदार बंदे नु चाहिए है ओदी जनाब जगह तो कोई बंदा नाराज हो कि ना जाए कोई टुटिया दिल ले कि ना जाए अड्डा अड्डा मैं कुर्बान जाऊं बंदा कज़ाए हाजत तो फारग होया नबी पाक फरमाते ने मेरे साहबा तुसी उत्थे चले जाओ ओनू मेरे कोल गला दियो सोनिया असीं उत्थे जाके की करना है ओनू तुहाडे कोल गला के की करना है फरमाया मेरे साहबा तुसी उत्थे जाके ओदा गंद साफ करोगे मैं ओदा मन साफ कर छड़ांगा मैं ओदा मन साफ करांगा सहाबा नबी पाक फरमाते ने उत्थे जाके ढोल पानी ते भर भर के गिलास साफ करो सहाबा उत्थे चले गए ने ओ बंदा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते कोल आ गया अंदाजा करो ना इंज दे बंदे नु जिन्नू पता ही कोई नहीं कि मस्जिद अंदर पेशाब नहीं करीदा ओनू समझाना कितना मुश्किल होएगा ओदे नाल गल बात करनी कितनी मुश्किल होएगी लेकिन मेरे पैगंबर कोल आके बैठ जांदा है कदी सहाबा वल वेखदा है कदी नबी पाक वल वेखदा है कदी मुरीदा वल वेखदा है कदी पीर वल वेखदा है इंज दा पीर जग अंदर कोई नहीं इंज दे मुरीद जग अंदर कोई नहीं दुनिया दे पीरां दा हाल ही बड़ा अजीब है जेबां भरी जांदे ने पैसियां दियां नबी पाक फरमांदे ने मेरे साहबा गंद साफ करो नबी पाक दा मन साफ पे करदे ने सिर्फ 3-4 गल्लां कीतियां ने नबी पाक नो ते रोन लग पिया ते उठ के खड़ा हो जांदा है कहंदा सोनिया हुण गल्लां मुक गईयां ने तली ते तली रख के कलमा पढ़ा लो मुरीद बना लो
سونیا کلمہ پڑھا لو مرید بنا لو. کنے بدلے انو تلوار نے بدلا نا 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 اس کو کردار نے بدلا. حضرات دیوکار کئی باری انجندہ پجا سازیاں نمازہ بندیاں نو نہیں بدل دیاں. پنجا گھنٹیاں دیاں تقریراں بندیاں نو نہیں بدل دیاں. 5 سالہ دے جمعے بندیاں نو نہیں بدل دے. لیکن صرف 2 منٹ دا کردار ساری قوم بدل کے رکھ دیندہ ہے. نبی پاک علیہ السلام نے مدینے میں رہ کے کی بنایا؟ کوئی تھرمل پاور بنایا؟ نا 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 نا. کوئی جناب ہوائی جہاز بنایا؟ نا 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 نا. میرے پیغمبر نے کوئی پارک بنایا؟ نا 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 نا. کچھ نہیں بنایا. لیکن میرے پیغمبر نے مدینے میں رہ کے ابو بکر بنایا ہے. میرے پیغمبر نے مدینے میں رہ کے عمر فاروق بنایا ہے. میرے پیغمبر نے مدینے میں رہ کے عثمان غنی بنایا ہے. میرے پیغمبر نے مدینے میں رہ کے علی المرتضی بنایا ہے. میرے پیغمبر نے بندے بنائے، بندے تیار کیتے نے. صدیق چلے گئے صداقت آج بھی زندہ، عمر چلے گئے عدالت آج بھی زندہ، عثمان چلے گئے حجاج بھی زندہ، علی المرتضی چلے گئے شجاعت آج بھی زندہ، حسن و حسین چلے گئے استقامت آج بھی زندہ، حضرات دیوکار بلال چلے گئے صبر آج بھی زندہ، عدنان ابو ہریرہ چلے گئے فقاہت آج بھی زندہ. وہ بندے مریا نہیں کر دے، شریر مٹ جاندے نے، شریر مٹیاں وچ مل جاندے نے. کردار نعرے بن جاندے نے، کردار لوگاں دی زباناں دے جملے بن جاندے نے، کردار تاریخ بن جاندے نے، کردار لوگاں دی آپس اندر گلاں کرن والے بن جاندے نے. بندہ گلاں کردا او کتھے صحابہ کرام نو 1400-1500 سال گزر گئے نے. اج بھی لوگ انہاں دا کردار پیش کردے نے، اج بھی لوگ انہاں دا نام لیندے نے. وجہ کی ہے؟ انہاں کردار پیش کیتا. تے نہ سمجھو او ادوں دی گل ہے، ہون کوئی نہیں. ہون دی مثال دینا وا، اے گجرانوالے دے نال ایک پنڈ ہے، ایتھے جناب والا قاری صاحب نے انہاں دی مسجد دے اندر کچھ بندے مخالفت اندر نے، کچھ بندے قاری صاحب دی موافقت اندر نے. اکثر جگہ تے انج ہی ہوندا ہے نا، قاری صاحب مسجد اندر رہندے نے تے کچھ بندے انتظامیہ دے نال مل جاندے نے تے کئی بڑے سڑدے نے دوروں دوروں ویکھ کے کہندے نے قاری انہاں دے نال بڑیاں لوک کے گلاں کردا، پتہ نہیں کی انہاں دا تعلق ہے. لیکن اج نہیں سوچنا چاہیے. اوتے بھی انجی قاری صاحب نے جناب والا مسجد اندر پروگرام رکھیا. ایک بندہ قاری صاحب دا بڑی مخالفت کردا ہے، بڑا وڈا چودھری. ایک دن جناب جاندے پے نے رستے دے اندر او دی دکان آ گئی. ذہن اندر سوچیا جلسے دی نالے دعوت دے لینی آ، نالے سے بانے صلح ہو جائے گی تے نالے جناب والا آپس اندر گل بات کر کے کوئی چندے دا سوال کر لانگے. قاری صاحب دی دکان تے چلے گئے. چوری صاحب انجن جناب مسجد دے اندر اسی پروگرام رکھیا ہے تے تسی ضرور آنا دعوت دیتے تے نال کہن لگے مینوں اٹا واسطے معاف کر دیو، میں صلح کرنا چاہنا وا تے چندے دا بھی سوال ہے، کوئی چندہ بھی دے دیو. او چودھری ساریاں گڈا چھڑ دتیاں، چندے والی گل پڑھ لئی. کہن لگا چندہ چاہیدا ہے؟ جی جی چندہ چاہیدا ہے. ہاتھ اگے کرو. ہاتھ اگے کیتا. او نیٹی وڈی تھوک سٹ دتی قاری صاحب دے ہاتھ تے، تھوک سٹ دتی، تھوک سٹ دتی جناب والا. قاری صاحب نے ہاتھ اپنے سینے نال مار لیا، سینے نال ڈا کے دوبارہ پھر ہاتھ اگے کر دینے تے کہن لگے چوری صاحب اے تے میرا حصہ سی، ہن میرے اللہ دا حصہ دے دے، ہن میرے اللہ پاک دے نام دا دے دے. چودھری رون لگ پہ اٹھ کے کھڑا ہو جاندا. کہن لگا قاری صاحب مینوں عمر لنگ گئی تواڈے پیچھے جمعے پڑھ دیا، تواڈے جمعیاں نے میرے تے ناصر نہیں کیتا، تواڈیاں نمازاں دے خشوع خضوع نے میرے تے ناصر نہیں کیتا. لیکن تواڈے 2 منٹ دے کردار نے میں چودھری دے سینے تے ایڈی وڈی ضرب لگائی ہے. جاؤ اج تو بعد جننے بھی جلسے پروگرام میری زندگی اندر ہون گے میں کلا ہی خرچہ دیا کراں گا. حضرات دیوکار کردار اپنائیے، اپنی سیرت بہتر کیجئے، اپنا اخلاق بہتر کیجئے. وہ بندے مریا نہیں کر دے جنہیں اپنا اخلاق پیش کر کے جاندے نے. اگر ان تو ارادہ بن گیا ہے کہ یار ایک گل تے صحیح کردا پیا ہے، سانوں بھی چاہیے کہ رمضان دا مہینہ آندا پیا ہے، ساڈی زبان نال کسے نوں تکلیف نہ ہوئے، ساڈے ہاتھ نال کسے نوں تکلیف نہ ہوئے. سانوں بھی جناب اخلاق اپنانا چاہیے ہے. کیویں کر کے اسی اپنا اخلاق اپناواں گے، کیڑے کام کرنے چاہیے نے. میں ایتھے دسن آیا ہاں میں کیڑی مرض دا علاج ہے، پہلا کام کیڑا کرنا ہے. حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے ایک جناب باب نے باب الاداب والاخلاق، اس باب دے شروع دے اندر جناب کیڑی حدیث لے کے آئے نے. امام بخاری والدین دی عزت دے حوالے دے نال حدیث لے کے آئے نے. دسنا کی چاہندے نے کائنات تے لوگو او بندہ
بندہ کدی بھی اخلاق والا نہیں ہو سکتا جڑا اپنے والدین دے نال اس نے سلوک نہیں کرتا سب تو پہلے نمبر تے اپنے والدین دے نال اس نے سلوک کریا کر حضرات دی وقار میں آکھیا کرنا وا بندیاں دے نال بندہ گل کر کے ٹر جاندا ہے لیکن والدین نال کر کے گھروں باہر نکل آندا ہے راتاں روندی لگ جاندیاں نے او ویکھی کہ تیری ماں جناب والا رات نو اپنے ہتھاں نال اپنے پیر آپ ہی نہ دباندی رہے ویکھی تیری وجہ تو تیرے باپ دا دل نہ ٹوٹ جائے اے ماں باپ بڑیاں وڈیاں چیزاں اللہ پاک نے بنائیاں نے بندہ دنیا کے جاندا ہے جا کے اپنے دکھ رکھدا ہے جا کے اپنی گلاں سناندا ہے باپ دے کول آ کے بیٹھ جایا کر باپ آپ ہی ویکھ کے سمجھ جائے گا میرا بیٹا اج پریشان لگدا ہے ماں دے جناب پیراں تے ہاتھ رکھ لیا کر ماں اونجی سمجھ جاندی اج میرے بیٹے نو کی تکلیف ہے حضرات دی وقار بندے گولیاں نال مردے نے والدین اولاد دے تانے نال مردے نے جدوں تو اپنے باپ نو کہنے ابا وی کھپ نہ پایا کر تیری زبان تو جملہ نہیں نکلیا بلکہ تیرے باپ دے سینے اندر ہارٹ اٹیک کر کے وج گیا ہے جدوں تو اپنی اماں نو آنا اماں وی رولا نہ پایا کر تیری زبان تو جملہ نہیں نکلیا بلکہ تیری زبان تو کارتوس نکلیا جڑی تیری ماں نو فالج بن کے وج گیا ہے نہ میرے محترم بھائیو والدین تا دل نہیں دکھانا والدین تے بڑیاں قیمتی چیزاں اللہ پاک نے بنائیاں نے ایک دن سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ خانہ کعبہ دی دیوار دے نال ٹیک لگا کے بیٹھے ہوئے نے ایک نوجوان ہے انہیں جناب اپنے کندھیاں تے ایک بوڑھی ماں نو اٹھایا ہوا ہے تے کعبے دا طواف پیا کردا ہے چکر پیا لگاندا ہے کعبے تے آپ بے کے خوش ہو جاندے نے بعد اندر جوان آ کے کول بیٹھ جاندا ہے عبداللہ بن عمر اور نوجوان جڑا سی او میں عیسیٰ فرماندے نے بڑا وڈا کام پیا کردا سی بڑا چنگا کام پیا کردا سی تے کہن لگا مینوں ایک گل تے دسو کیا میں اپنی ماں دا حق ادا کر لیا ہے آپ فرماندے ہیں جوانا کام تے تو واقعی بڑا وڈا کیتا ہے لیکن سوچ بڑی اونچی لے گیا ہے اور تو کیڑی ماں دے حق دی گل پیا کرنا ہے تو تے ایک ماں تیری نے تینوں جدو پیدائش تے وقت ٹھنڈا ہوکا پریا سی تو تے او دا بھی حق ادا نہیں کر سکیا کیڑے پاسے جاندے پے عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں بات جانیو ساواں بڑا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے اس ویڑ چ رہندیاں نے اس ویڑ چ رہندیاں نے سدا گڑیاں چھاواں آئی عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دا کدی دل نہ دکھائیے ماں باپ قبراں وچ ٹر گئے نے راتاں نو اٹھ اٹھ کے دعاواں کریا کر رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا پہلا کام والدین دا ادب کرنا والدین نال اخلاق نال پیش آنا ہے دوسرا کام کیڑا کرنا ہے صلہ رحمی کرنی ہے رشتیاں نو آپس اندر جوڑنا ہے توڑنا نہیں آپس اندر جوڑنا ہے کتے جناب بھیڑاں پائیاں دی آپس اندر لڑائیاں نے کتے بھیڑاں پائیاں دی کتے بھراواں دی رشتہ دار آپس وچ دور ہوندے پئے نے نا سونیا سارے جہان نال ملدا ہے نہیں ملتا تے اپنے سکے بھرا نال نہیں ملدا او پنڈ دے قاری صاحب نو پتہ لگا جناب تو بھرا آپس اندر لڑے ہوئے نے 3 سال ہو گئے نے آپس اندر نہیں بولدے قاری صاحب نے دوواں دی دعوت کر لئی چودھری صاحب تہاڈی بھی میرے والوں دعوت ہے چودھری صاحب تہاڈی بھی میرے والوں دعوت ہے دوویں آ کے کھانا لگا ہے دسترخوان تے ایک انج نو منہ کر کے بیٹھ جاندا ہے دوجا ادھر نو منہ کر کے بیٹھ جاندا ہے کھانا کھاندے نے ایک چلا جاندا ہے تے دوسرا مگروں کہندا قاری صاحب تانوں نہیں پتہ میرے بھرا نے میرے نال کی کیتا ہے اج تو بعد انج دا کم نہ کریا جے تسی نہیں جانتے ساڈے آپس اندر کیڑے رولے نے مینوں
مینوں تے دسنا کیا تیرے بھرا نے تیرے نال ایڈا برا کیتا ہے جڑا سیدنا حضرت یوسف دے بھائیاں نے کیتا سی کیڑا سیدنا حضرت یوسف دے بھائیاں نے کیتا سی حضرت دی وقار باپ دی گود تو نکلے کنویں دے اندر چلے گئے کنویں تو نکلے مصر دیاں منڈیاں اندر چلے گئے مصر دیاں منڈیاں تو نکلے نے مصر دے محلات اندر محلات تو نکلے جیل دے اندر جیل تو نکلے نے عزیز مصر بن گیا ہے میرا سونا یوسف تے بھرا نے چندا رہن واسطے تے سیدنا حضرت یوسف کی کہن لگے لا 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 تسریب علیکم اليوم لا تسریب علیکم اليوم کتھوں لے کیا میں انج دے برا کتھوں لے کیا میں اینا ظلم دیاں داستانا کئی سال گزر گئے ہیں پھر بھی کہندے لا تسریب علیکم اليوم بہنا پراما نالو ود کے کوئی رشتہ نہیں ہو سکتا بار لوگ کنال جا کے بڑا چنگا بننا کوئی نہیں ہوں اپنا اپنی بہنا پرا اپنی ہوندے نہیں اللہ تیسرا کم کیڑا کرنا ہے اپنی زبان نو بھی نرم رکھنا ہے اپنے دل نو بھی نرم رکھنا ہے زبان تے دل دیکھو نا ہاتھ اندر ہڈی ہے جناب انگلاں اندر ہڈی ہے پورے بازو اندر ہڈی ہے پورے جسم اندر ہڈی ہے نہ اللہ پاک نے زبان اندر ہڈی رکھی ہے نہ دل اندر ہڈی رکھی ہے جنوں اللہ پاک نے نرم کیتا ہے تو کاتوں سخت کردا پھرنا ہے نرم کرنا لوگاں واسطے لوکاں نو کہندا ہے تینوں نہیں پتہ میں کڈا بھڑا بولنا میں میرے کولوں جناب کچھ سننا نہیں کی نہ سن لئی اج روزہ رکھ کے جناب کئی بندے گلاں کرتے نظر آندے نے کوئی نہ روزہ زبان دا روزہ منہ دا روزہ ہتھاں دا روزہ ہر چیز دا روزہ رمضان آندا پیا ہے اس تو پہلے اپنے آپ نے اس بارے دے اندر جناب اخلاق بہتر بنان دے اندر سیرت بہتر تے کردار بہتر کرن دے اندر کوشش کر لو اج تو ہی عدم کر لو میری زبان تو کدی کسے بندے نو کوئی تکلیف نہ ہوئے میرے ہاتھ تو کسے بندے نو تکلیف نہ ہوئے تین کام تے چوتھا کام کیڑا کرنا ہے غصہ نہیں کرنا غصہ نہیں کرنا میری مجلس اندر نوجوان آئے ہو بچے آئے ہو بڑی آئے ہو نوجوانوں میں ایک گل بڑی معذرت دے نال کہنا چاہنا آج جا کے دیکھو جیلاں دے اندر پیچھے سارا کی منظر نکلے گا غصہ کیتا ہے آج تھانے بھرے پئے نے پیچھے کیے غصہ کیتا ہے آج کچہریاں بھریاں پئیاں نے غصہ کیتا غصہ نہیں کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن جاندے پئے نے صحابہ کرام نبی پاک دے نال نے تے ایک پینڈو بندہ آیا دیاتی بندہ آیا نبی پاک نے جڑی گھر اندر چادر نہیں ہوئی اور انج زور دی کھچ ماریا نبی پاک دی گردن دے نشان پے گئے صحابہ کہندے نے اسی سوچیا نبی پاک نو ڈانٹن گے اینو مارن گے جناب نے ایدی جرت کیویں ہوئی تے نبی پاک نے پیچھے مڑ کے ویکھیا ہے تے نبی پاک مسکراندے پئے نے غصہ نہیں آیا لا تغضب نبی پاک نے پیچھے مڑ کے ویکھیا ہے تے او کہندا جی میں منگن والا ہاں میں سوادی آیا ہاں منگن والا اج ساڈے کول کوئی منگن والا ان جا کے آکھے کی اشر کرنے ہوتا او کہندا جی میں منگن والا ہاں آمینہ دے لال نے انہوں ایک کونڈ کھجوراں دا دے دیتا ہے ایک کونڈ جواں دا بھر کے دے دیتا ہے جنہیں انج کر کے آ کے کیتا ہے حضرات دی وقار غصہ نہیں کرنا اپنے موبائل دا سٹیٹس بنا دو لا تغضب نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرما ایک بندہ آیا کہ عرضاں کردا ہے سونیا نبیا مینوں کوئی نصیحت وصیت فرما دیو آقا فرماتے ہیں لا تغضب غصہ نہ کر ٹھیک ہے اللہ دے پیغمبر کوئی اور نصیحت فرمایا لا تغضب غصہ نہ کر ٹھیک ہے اللہ دے پیغمبر اور نصیحت فرمایا لا تغضب غصہ نہ کر او بار بار سوال کیتی جاندا ہے نبی پاک بار بار کہندے نے لا تغضب غصہ نہ کر سٹیٹس بنا دو اپنے واٹس ایپ دا لا تغضب غصہ نہیں کرنا اپنی جناب والا فیس بک دیاں سٹوریاں بنا لو لا تغضب غصہ نہیں کرنا اپنے دکاناں تے پمفلٹ لگا دو لا تغضب غصہ نہیں کرنا ہر جگہ تے پیغام پہنچا دیو دل تے لکھ کے لگا لو لا تغضب غصہ نہیں کرنا تے آخری کام دس کے میں اپنی بات ختم کرنا اپنے چہرے نو ہر ویلے مسکراندیاں رکھنا ہے اپنے چہرے تیار ویلے تبسم زدہ رکھنا ہے حضرات دی وقار اکثر جناب بندے نے ملن کوئی آ گیا ہے چہرے تے 12 بجے نے نا سونیا جیڑا تیرے گھر دے اندر چل کے آ گیا ہے اگر وہ پانی دا گلاس پی جائے گا
گا تیرا کچھ نہیں پی کے گیا اپنا مقدر دا پی کے گیا ہے کچھ دودھ دا گلاس پی جائے گا تیرے ودوں کچھ نہیں پی کے گیا اپنا مقدر پی کے گیا ہے کچھ تیرے دسترخوان تو 2 روٹیاں کھا جائے گا تیرا کچھ نہیں کھا کے گیا اپنا مقدر دا کھا کے گیا ہے چہرے تے 12 نہ وجانیا کر یہی سوچیا کر آیا ہے مہمان ہر وقت جناب واڈا منہ تے 12 وجے ہوئے نے کئی بندے ملتے ہیں جنہیں جناب منہ انج 3 انگلاں سلام لیندے نے 3 انگلاں نال جویں کوئی بڑے وڈے بندے نے کوئی نہ آخر آیا تے مٹی اندر ہی ہے جانا بھی مٹی اندر ہی ہے مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا کہنا آ جا کے جانا تے مٹی دے اندر ہی ہے ہم سیر کو نکلے تو سب راستے ویران تھے کچھ قبرستان تھے کچھ جناب ویران تھے کچھ قبرستان تھے قبرستان میں پڑی ہوئی ہڈیوں کے یہ ارمان تھے ارے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے انسان دیکھ کے ٹوری گندہ جی میں بڑا بڑا جٹ نوا میں تیرے بادل تو پڑا تینوں لے کے جمع کور دے قبرستان اندر تیرے تو بڑے بڑے جٹ ہوتے پے ہوئے نے مٹی نال مٹی ہوئے پے نے جی میں راجپوت نوا میں تیری بات تو پھڑ کے تین قبرستان لے کے جمع تیرے نالو پھنے کا راجپوت ہوتے قبران دی زینت بنے پے نے نانا سونیا چرار وقت متبسم سزا رکھیا کر تو دنیا تو چلا بھی جامے لوگ کہنے یار بڑے کردار والا بندہ سی لوگ کہنے یار بڑے اخلاق والا بندہ سی نبی پاک علیہ السلام تک صحابی بیان کرتا ہے میں نے اللہ کے پیغمبر کی طرف جب بھی دیکھا نبی پاک مسکرا دیا کرتے کئی دفعہ نبی پاک دا موڈ نامی ہندہ پھر بھی آپ میرا دل رکھن واسطے مسکرا دیا کرتے او نبی جدا کردار سب تو اللہ او نبی جڑا ساڑھے لئے اس ویسنا بن کے آیا ہے سورت جہانوں سونی سیرت قرآن لوگوں سورت جہانوں سونی سیرت قرآن لوگوں فلکوں فرشتے آئے بن کے دربان لوگوں آمینہ دا بیٹا یعنی موڈے تے کملی کالی موڈے تے کملی کالی ختم نبوت والی رب تو ہے شان پالی جس تے درود بھیجے آپ رحمان لوگوں سورت جہانوں سونی سیرت قرآن لوگوں رات معراج والی سلیمان جے بختاں والے صفا وچ کھڑائی اللہ مصرام دیا تختاں والے میرے آقا نو مسلح دے کے میرے سونے نو مسلح دے کے بنایا امام لوگوں سورت جہانوں سونی سیرت قرآن لوگوں قال اللہ تعالی نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم اللہ پاک جو سنے اس نے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ